الحمدللہ وکفا والصلاة والسلام علی من لا نبی بعدہ اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم ربنا وابعث فیہم رسولا منهم يتلو عليهم آياتك ويعلمهم الكتاب والحكمة ويزكيهم إنك أنت العزيز الحكيم قال النبي صلى الله عليه وآله وسلم انما بعثت معلما ایک کون آیا جندے آیا بہاراں مسکرا پیاں نہیں انی ٹلی سبحان اللہ علیہ جملے نہیں میرے نال مل کر کے پڑھو پردے دے اندر میری اسلامی ماما بہناں دے کے گزارش ہے جی اگر خاموش ہو جانتے انہاں دی مہربانی ہے ایک کون آیا جندے آیا بہاراں مسکرا پیاں ایک کون آیا جندے آیا بہاراں مسکرا پیاں کھلے نے پھولتے کلیاں ہزاراں مسکرا پیاں ایک کون آیا جندے آیا بہاراں مسکرا پیاں جناراں تو لگ گئی سواری پیر مدنی دی جناراں تو لگ گئی سواری پیر مدنی دی راواں بن گیاں جنت فضاواں مسکرا پیاں راواں بن گیاں جنت فضاواں مسکرا پیاں بڑی کمزور ڈاچی سواری پیر مدنی دی بڑی کمزور ڈاچی
پیر مدنی دی حلیمہ نے جدوں پڑیاں مہارا مسکرا پیاں اے کون آیا جندے آیا بہاراں مسکرا پیاں کھلے نے پھول تے کلیاں ہزاراں مسکرا پیاں ہر قسم دی حمد و ثنا تمام قسم دی کبریائی بڑھائی بادشاہی وحدائی یکتائی اللہ ذوالجلال والاکرام دی ذات اقدس واسطے انگنت لا تعداد بے شمار درود و سلام کائنات دے امام امام الانبیاء سرور کونین دے والی بطحا منبع رشد و ہدا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی واسطے خاص ہے کائنات دے امام جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا انما بعثت معلما کہ بے شک میں معلم بنا کر کے بھیجا گیا اللہ رب العزت نے حضرت ابراہیم علیہ السلام نے حکم دیتا کہ میرا گھر خانہ کعبہ تعمیر کرو جدو انہوں نے اپنے بیٹے دے نال مل کر کے خانہ کعبہ بنا لیا نا اپنے بیٹے نو فرماؤن لگے آپ اتر مزدوریاں لے لئیے اللہ تعالیٰ دا گھر بنایا ہے تے حضرت اسماعیل علیہ السلام کہنے لگے ابا جی آپ تے اللہ تعالیٰ دا گھر بنایا تے جیڑا بندہ اللہ واسطے کام کرے پھر اللہ تعالیٰ کو کہا دی مزدوری لانی حضرت ابراہیم علیہ السلام نے دعا کی تھی مزدوری دی شکل اللہ تعالیٰ دے کولو مزدوری کی لئی حضرت ابراہیم علیہ السلام نے فرمایا ربنا وابعث فیہم رسولا اللہ سنیا میں تیرے اگے دعا کرنا تیرا گھر خانہ کعبہ سی بنا دیتا باپ تے بیٹے نے ایتھے ایک معلم دی لوڑ ہے ایتھے ایک رسول دی لوڑ ہے ایک پیغمبر دی لوڑ ہے وابعث فیہم رسولا ایتھے ایک رسول کال دے اینا دے وچوں تے اینا دے وال کال اینا دے وچوں تے اینا دے ڈرے ڈرے کیوں بیٹھے ہو اینا دے وچوں تے اینا دے وال کال تو نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا میں اپنے بابا ابراہیم علیہ السلام دی دعا ثمر بن کے آیا دعا دا نتیجہ بن کے آیا تو کائنات دے امام جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا انما بعثت معلما نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم جدوں بھی کسے دے نال کوئی گل کر دے انہوں کوئی مسئلہ سمجھان دے انہوں کوئی گل بات سمجھان دے صحابی رسول بیان کر دے نے کائنات دے امام گل نو 3 مرتبہ دہرا دے تا کر کے سنن والے نو صحیح طریقے دے نال سمجھ آ جائے ایک اور صحابی رسول بیان کرتے ہیں کہ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے نا لوگاں نو تعلیم دین واسطے نا زمین دے اتے لکیراں کھچ دیتی کوئی 2-4 ٹیڑیاں میڑیاں لکیراں ماریاں اور ایک بالکل سیدھی لکیر لا دی نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا اے جڑیاں ٹیڑیاں میڑیاں لکیراں نے نا اے شیطان والا رستہ ہے تے گمراہی دا رستہ ہے تے گمراہی بندے نو جہنم وچ لے جائے تے اے جڑی میں بالکل سیدھی لکیر ماری ہے نا اے بالکل میرے کولوں لے کر کے سیدھی اللہ پاک دی وحدانیت وال جاندی ربوبیت وال جاندی تے اے لکیر اگر بندہ اے دے ہوتے چل پیا تے او سیدھا اللہ تعالیٰ دی جنت دا مہمان بن جائے
تے آپاں بھی پھر نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی کھچی ہوئی سدھی لکیر دے مطابق زندگی گزارن دی کوشش کریں۔ اللہ پاک دے کول انسان نو دعا کرنی چاہیے، یا اللہ سانو نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی دسی ہوئی شریعت دے مطابق زندگی گزارن دی توفیق عطا فرما۔ میں انشاءاللہ چند منٹاں دے اندر اپنا سبق سنا کے اجازت چاہواں گا، زیادہ وقت نہیں، بڑی حد نہ زیادہ تو زیادہ آدھا گھنٹہ لگاواں گا، کیونکہ میں اگے بھی سفر کرنا ہے۔ اللہ پاک میرا آنا تہاڈا سننا، میرا سنانا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے۔ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے کول عورتاں دا ایک گروہ آیا، کائنات دے امام نے نا تعلیم سکھائی لوگاں نو، انما بعثت معلما، بے شک میں معلم بنا کر کے بھیجیا گیا۔ عورتاں دے گروہ نے آ کر کے نا ایک عرض کی تھی، اللہ تعالیٰ دے محبوب پیغمبر جی تسی مرداں نو تعلیم دیندے ہو نا، ساڈے تو زیادہ انہاں نو مسئلے مسائل دا پتہ لگ جاندا ہے۔ ہفتے دا کوئی نہ کوئی ایک دن ایسا ہونا چاہیے جڑا مقرر ہوئے عورتاں دی تعلیم واسطے۔ تو نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے عورتاں واسطے بھی ایک دن مقرر کر دیا۔ بعض دفعہ انج ہوندا انسان دی زندگی ساری گزر جاندی، اودے بچے بھی ہو جاندے، بندہ پوتیاں دوتیاں والا ہو جاندا ہے، لیکن انہوں صحیح معنی دے اندر غسل دا طریقہ ہی نہیں پتہ ہوتا۔ بعض دفعہ ایسا بھی ہوندا ہے کہ بندے نو نماز پڑھن دا طریقہ بھی نہیں آندا، نماز دیاں دعاواں بھی نہیں آندیاں، 70 80 90 100 سال عمر ہو گئی، جنازے پڑھدا رہیا لیکن انہوں جنازے دیاں دعاواں ہی نہیں آندیاں۔ لاہور شہر دے اندر واقعہ بڑا مشہور کہ بندے نے نا محنت مزدوری کر کے اپنے پتر نو 22 سال امریکہ دے اندر پڑھایا۔ 22 سالاں بعد او بندہ پڑھ لکھ کر کے کوئی بڑا افسر بنیا، کوئی جج بنیا، ادھر والد فوت ہو گیا، انہیں دنیا دی تعلیم سکھائی، باپ دی میت سامنے پئی، سچا واقعہ باپ دی میت سامنے پئی، تے او جڑے بچے نو پڑھایا نا او قاری صاحب نو کہنے لگا، قاری صاحب جی مینوں دعاواں تے دسیو جنازے وچ کیڑیاں دعاواں؟ قاری صاحب کہنے لگے یار بڑا افسوس ہے تیرے والد نے اتنی محنت کر کے تینوں 22 سال امریکہ دے اندر پڑھایا تے تینوں جنازے دیاں دعاواں نہیں آندیاں۔ آندے جی مینوں کسے دسیا ہی نہیں، مینوں کسے نے سکھایا ہی نہیں۔ انہیں ساریاں سنداں اپنے بابے دی قبر تے لے جا کر کے ساڑ دیتیاں کہ بابا کوئی ایسا مینوں 10 عمل جڑا میں عمل کراں تیری نجات دا سبب بن جائے، دنیا دا مینوں تو دنیا دا علم سکھایا، دنیا دیاں گلاں باتاں سکھائیاں، لیکن جیڑی میری زندگی اگے ہمیشہ اختیار کرے گی او دے بارے مینوں تو کچھ دسیا ہی نہیں۔ اس واسطے دنیا دے نال نال انسان نو چاہیے کہ دین بھی سکھے، دین دے نال بھی محبت پیدا کرے۔ بچے سکول جاندے نے صبح دے وقت، والدین اونی فکر نماز دی نہیں ہوندی، اونی فکر انہاں نو بچے دے قرآن پاک پڑھن دی نہیں ہوندی جنی فکر انہاں نو سکول دی تیاری دی ہوندی۔ بچہ نماز پڑھے نہ پڑھے، قرآن پاک دی تلاوت کرے نہ کرے، وہ زیادہ نہیں پوچھ دے، لیکن بچیاں دیاں جڑیاں ماواں نے نا جڑی والدہ ہے وہ بچے نو سکول دے ادھے گھنٹے وقت تو پہلے اٹھا دے گی، پتر اٹھ جا ناشتہ کر لے، تیری سکول دی وین آنا لگا جس کے تے سکول تو لیٹ نہ ہو جائے۔ ساڈا اج کل دا بگڑیا ہویا معاشرہ اے دنیا دی تعلیم نو ہی سب کچھ سمجھ کر کے بہ گیا۔ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے کیسی تعلیم سکھائی، رہندی دنیا تک سبق سکھا دیتا۔ کائنات دے امام معلم بن کر کے آئے، استاد دی حیثیت دے نال سبق سکھایا۔ سبق کی سکھایا؟ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے زمانے دے اندر نا لوگ جڑے مومن بن گئے، صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین بن گئے، انہاں لوگاں نے صحیح معنی دے اندر عبادت دا، ریاضت دا، تقوی دا، عاجزی دا، انکساری دا حق ادا کیتا تے چل دے پھر دے دنیا دے اتے جنتاں دے سرٹیفکیٹ بھی حاصل کیتے۔ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے صحابی حضرت معاذ رضی اللہ تعالی عنہ کائنات دے امام دے پیچھے عشاء دی نماز بھی پڑھنی
پھر اپنی بستی دے وچ جا کر کے نماز بھی پڑھانی، نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے پیچھے بھی پڑھ لینی تے اپنی بستی دے وچ جا کر کے عشاء دی نماز پھر پڑھا۔ لیکن پھر بھی ایک ساتھی نے آ کر کے نبی پاک دی خدمت دے اندر شکایت پیش کر دی۔ شکایت کی پیش کی تھی، ذرا توجہ کرو، کائنات دے امام دی حدیثاں سناواں، اللہ ذوالجلال دی پاک مقدس مطہر لا ریب کتاب دے وچوں قرآن مجید سناواں۔ ویسے بھی میرا شوق ہے میں قرآن پاک زیادہ پڑھنا، لیکن انس بھائی نے ڈیوٹی بھی لا دیتی کہ تھوڑا جہا قرآن پاک زیادہ پڑھے آجے۔ اللہ پاک دے کولو دعا ہے اللہ پاک میرا پڑھنا تھوڑا سننا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے۔ اللہ پاک دا قرآن محبت نہ سماعت فرمانا۔ میرے اور تسان دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دے سینہ پاک تے نازل ہون والا اللہ ذوالجلال دا قرآن پاک اعلان پیا فرما رہے آگے، فرمایا ربنا وابعث فیہم رسولا منہم یتلو علیہم آیاتک ویعلمہم الکتاب والحکمت ویزکیہم انک انت العزیز الحکیم۔ کائنات دے امام نے فرمایا میں دعا دا ثمر بن کر کے آیا، دعاواں دا نتیجہ بن کر کے آیا۔ حضرت معاذ رضی اللہ تعالی عنہ نے نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے پیچھے بھی نماز پڑھ لی تے اپنی بستی دے اندر جا کر کے بھی عشاء دی نماز پڑھانی تے لمیاں لمیاں سورتاں پڑھنیاں شروع کر دنیا نے۔ ایک دن ایسا بھی ہویا کہ لمبی نماز شروع کر دیتی ہے، پیچھے جڑے مقتدی نے مقتدیاں دے اندر ایک کسان کھڑا ہے، انہیں نماز توڑی تے اپنی نماز پڑھی مکمل کری تے جناب چلا گیا اپنے گھر دے اندر۔ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی خدمت دے اندر عرض کیتی آ کر کے اللہ تعالیٰ دے محبوب پیغمبر جی اسی سارا دن کھیتاں دے اندر کام کرن والے، اسیں دہاڑی کرن والے مزدور بندے کسان بندے عام، لیکن حضرت معاذ جدو نماز پڑھان دے نے آ کر کے لمبی لمبی نماز شروع کر لیندے نے۔ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے حضرت معاذ نو بلایا تے بلا کر کے آندے نے اے معاذ رضی اللہ تعالی عنہ افتان یا معاذ، اے معاذ تو کیا امت نو فتنے دے اندر ڈالنا چاہنا ہے؟ تو نماز پڑھانی ہووے تے سورہ شمس دیاں تلاوتاں کریا کر، سورہ ضحیٰ دیاں تلاوتاں کریا کر، اپنے پیچھے مقتدیاں دا بھی خیال کرنے، انہاں مقتدیاں دے اندر بچے بھی موجود ہونگے، انہاں مقتدیاں دے اندر بڑے نوجوان بھی موجود ہونگے، انہاں مقتدیاں دے اندر ضعیف العمر بزرگ بھی موجود ہونگے، انہاں مقتدیاں دے اندر بیمار بھی موجود ہونگے، تے جناب انہاں سارے دا خیال کر کے نماز پڑھانی ہے۔ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا کہ تعلیم دے اندر نرمی کر دیتے کہ جڑی نماز پڑھانی ہے میانہ روی دے نال پڑھانی ہے تا کر کے کسے بندے نو کوئی پریشانی دا سامنا نہ کرنا پے۔ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے رہندی دنیا تاکہ سبق دے دیتا، پھر ساڑھے امامہ نو بھی خیال کرنا چاہیے۔ یہ سبق صرف اونا واسطے نہیں، یہ ساڑھے واسطے بھی سبق، تے اے نہیں جی اللہ پاک نے آواز دیتی، قرآن پاک دی منزل بھی دیتی تے امام صاحب کھلو جان پیچھے مقتدی پاہمیں ڈگن والے ہو جائے، نہیں ہے جنہیں۔ نبی پاک نے نرمی پیدا کر دیتی نا تعلیم دے اندر، نرمی پیدا کر دیتی نا تعلیم دے اندر
بھی سارے آندہ خیال رکھ کر کے چلنا ہے. ایک پوائنٹ ہو گیا. دوسرا پوائنٹ مسجد نبوی سجی ہوئی صحابہ کرام دے نال رضوان اللہ علیہ مجمعین. اس طرح صحابہ کرام دا مجمع لگیا ایک نوجوان آیا نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی خدمت دے اندر آیا تے آ کر کے نا ایک کام دی اجازت منگن لگ گیا. شیخ صاحب نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے کولوں اجازت کی منگی. ایک کام ساڑھے نوجوانہ ویچ بڑا پایا جاندہ ہے. نوجوان تے ایک پاسے ساڑھے جڑے ادھیڑ عمر دے بڑھاپے دے اندر پہنچن والے بزرگ نے نا اونا دے اندر بھی بڑا پایا جاندہ. تسی آپ اس گل دی تصدیق کرو. آ کر کے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے کولوں زنا دی اجازت منگی. نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی خدمت دی اندر جلیل القدر صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین موجود نے. تے قادی اجازت پہ مانگدا ہے. قادی اجازت پہ منگی ہونے زنا. تو نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا حکیم الامت سن معلم سن کائنات دے امام نے فرمایا اجازت تینوں مل جائے گی لیکن تینوں میرے ایک سوال دا جواب دینا پڑے. تو نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے سوال پتہ کی رکھیا کہ منو اس گل دا جواب دے کہ اگر کوئی بندہ تیرے کسے خاندان دی عورت دے نال تیری بہن دے نال تیری والدہ دے نال تیری بیٹی دے نال تیری خالہ پھپھو ماسی چاچی دے نال کوئی زنا دا ارادہ کر لے تیرا ہو دے بارے کی انکشاف ہے تیرا ہو دے بارے کی خیال ہے. جلدی نال بولیا نوجوان آندہ سونیا میں ہو دی گردن نہ اتار دیا. تو نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا نوجوان نام آن والے آ جاستہ منگن والے آ میرے کولوں زنا دیاں جاستہ پیا مانگنے میرے کولوں فحاشی والے کام دیاں جاستہ پیا مانگنے میرے کولوں عیاشی والے کام دیاں جاستہ پیا مانگنے. تے جناب جدو تیرے خاندان دی کسے لڑکی دی گل آئی تے تو آنے میں دی گردن اتار دیاں گا تے جیدے نال توں زنا دا ارادہ رکھنا ہے او بھی تے کسے دی بہن بیٹی ہوئے گی. نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا پائی جیدے نال توں زنا دا ارادہ رکھی بیٹھے او بھی تے کسے دی بیٹی عزت ہوئے گی نا. اللہ پاک نے قرآن مجید دے 15ویں سپارے دے اندر سورت بنی اسرائیل دے اندر اعلان فرما دیتا وَلَا تَقْرَبُ الزِّنَا إِنَّهُ كَانَ فَاحِشًا وَسَاءَ سَبِيلًا. زنا دے نیڑے نہ جایا جے اے بڑا بے حیائی تے فحاشی تے عیاشی والا کام ہے. اے بڑا گندا رستہ ہے بڑا برا رستہ ہے. جیڑا بندہ اے دے نزدیک جاندا ہے اللہ پاک او دا دنیا دے اندر بھی بیڑا غرق کر دیندا او دا آخرت میں بھی بڑا غرق ہو جائے گا. ساڑھے علاقے دے نال نا ملتان شہر ہے. ملتان شہر تقریباً کوئی گھنٹے کا سفر ہوئے گا. 12 پیٹرول پمپاں دا مالک بندہ 12 پیٹرول پمپاں دا مالک تے ملتان دے نویں اڈے دے اندر ایک وقت ایسا بھی آیا انہیں مونگ پھلی دی ریڑی لائی تے بینر دے اتے لکھوایا زنا فنا ہے اے دنیا دار الجزا نہیں اے دنیا بقا نہیں بندہ جو کردہ ہے او پڑھے گا. انہیں لکھیا اے دنیا فنا ہے تے زنا بھی فنا ہے. کسے نے پوچھیا نا او دے کولوں کہ اے تو کی جملے لکھوائے نے وہ پھر اپنی آپ بیتی دس دیندہ میں 12 پیٹرول پمپاں دا مالک ایک دن نہ میں پمپ دے بیٹھا تے ایک منگن والی آ گئی. شیطان نے ایسی مات ماری میرا زنا دا ارادہ کیتا میں او دے نال زنا کر لیا بدکاری کر لی. شیطان نے ایسی میری مات ماری میں لگاتار او دے نال زنا کردا رہیا. اللہ پاک نے میری دنیا بھی برباد کر دیتی تے مینوں کسے جوگا چھڈیا گیا تے میں اج ریڑی لان تے مجبور ہو گیا. اللہ پاک نے فرمایا وَلَا تَقْرَبُ الزِّنَا إِنَّهُ كَانَ فَاحِشًا وَسَاءَ سَبِيلًا. اے بڑا گندا رستہ ہے دے نیڑے جانا نہیں جانا. نبی پاک نے سبق دے کائنات دے امام جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم. پتہ نہیں تو انہوں گفتگو دی کہندے ہوندے چاس آ رہی کہ نہیں آ رہی. میں چاس والا مولوی تے ہے میں تے سادیاں جیاں گلاں کردا لیکن جیڑی گل کراں گا انشاءاللہ تانوں سمجھ پوری آئے گی.
باقی اللہ پاک تھانوں مینوں سارے عمل کرن دی توفیق دے گل عمل نہ بنے گی وائداں دا کی ہے دن رات اسی کرنے ہیں تسی دن رات سن دے اللہ پاک دے کولو دعا کریا کرو یا اللہ جنہ سنیا عمل دی توفیق دے نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا میں معراج دی رات نا ویکھے نا جدو بدبخت بندے تو میں آگ دا تندور ویکھیا آگ دا تندور اگر بندے نے مشاہدہ کرنا ہوئے نا اس گناہ دے نیڑے جانو دل کرے نا بندہ اس تو پہلے ماچس دی ایک تیلی لے لے انہوں جال کر کے نا تیلی نو اس طرح اپنے ہاتھ دے تھلے رکھ لو اگر تے انسان دے کولو او آگ برداشت ہوئے تے پھر بندہ ویکھے کہ میں گناہ کراں گے تے او تیلی دی آگ برداشت ہوندی ہے انسان کولو نہیں ہوندی او دا سیک بڑا ہے تے جڑی قیامت دی آگ ہوئے گی جہنم دی نبی پاک نے فرمایا جڑی آگ سڑ سڑ کر کے سیاہ ہوگی دعا کرو اللہ پاک محفوظ فرمائے کائنات دے امام جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا میں آگ دا تندور ویکھیا تے میں ویکھیا اس تندور دے اندر نا نوجوان مرد ننگے پہ سڑ دینے تے نوجوان عورتاں ننگیاں پہ سڑ دیانے تے او کوشش کر دینے باہر آن دی تندور تو باہر آن دی کوشش کر دینے نا تو اس تندور دی منڈیر دے ہوتے ایک فرشتہ کھلوتا ہے او جدو تندور دی منڈیر نو پھڑ دینے نا فرشتہ اونا دے جناب ہتھاں دے ہوتے ٹھڈے مار دا ہے او پھر بھی چھڑے گی جان دینے بار بار اے عمل ہوندہ پیا میں پوچھیا جبرائیل جی اللہ تعالیٰ دے محبوب پیغمبر جی کی آرڈر ہے میں پوچھیا جبرائیل کیڑے بدبخت لوگ نے میں دسیا گیا اللہ تعالیٰ دے محبوب پیغمبر جی تہاڈی امت دے اے او بدبخت لوگ نے اے او بدبخت عورتاں تے مرد نے جڑے آپس دے اندر ناجائز تعلقات رکھ اسی آنے ہیں نا چلو کوئی نہیں ساڑی ماسی دیتی ہے ساڑی پھوپھی دیتی ہے میں اس نیت نہ گل نہیں کردا میں صاف نیت نہ گل کردا نہیں اللہ پاک نے فرمایا قرآن مجید دے اندر کل قیامت دا دن ہوئے گا انسان دی زبان نو تالا لگ جائے گا انسان دے ہاتھ کلام کرنگے او دے پیر کلام کرنگے بول کر کے دسنگے اللہ سوڑیا انہیں ساڑے نال اے کام کیتا انہیں ساڑے نال اے گناہ کیتا اے کان جڑا سی چسکا لینا نا کنہ دا گلاں باتاں کر کے اے بول کر کے دسنگے انسان نو پی تو دنیا دے اندر اے بھی گناہ کر کے اللہ پاک دے کولو دعا کریا کرو یا اللہ اس گندی بیماری تو محفوظ فرما شیطان تے ہے انسان دا کلم کلا دشمن ان الشیطان للانسان عدو مبین اللہ پاک نے فرمایا بے شک شیطان جڑا ہے نا انسان دا واضح دشمن کتنے پوائنٹ ہو گئے 2 پوائنٹ ہو گئے نا ایک نبی پاک نے تعلیم دے اندر بھی نرمی پیدا کر دیتی تے دوسرا نبی پاک نے فرمایا زنا دے نیڑے جانا نہیں جانا تے تیسرا پوائنٹ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے صلہ رحمی دا درس دیتا تے کینڈ دیتا خیبر دا موقع آیا حضرت سہل بن سعد رضی اللہ تعالی عنہ روایت بیان کر دینے صحیح البخاری دے اندر روایت موجود ہے نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے صحابی بیان کر دینے کہ خیبر دا دن آیا نا تے اس تو ایک دن پہلے گزشتہ رات خیبر دا قلعہ نہیں فتح ہو گیا تے کائنات دے امام نے فرمایا میں صبح اسلام دا جھنڈا اس بندے دے ہاتھ وچ دیاں گا جڑا بندہ اللہ نہ بھی بڑی محبت کردا ہے تے او دے رسول نہ بھی بڑی محبت کردا ہے ہن کوئی ایسا صحابی نہیں جڑا اللہ پاک نہ محبت نہ کرے تے نبی پاک نہ کرے نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے صحابی بیان کر دینے کہ اللہ پاک دے نا اللہ پاک دے محبوب پیغمبر نے جدو اے اعلان کر دیتا نا تے صحابہ کرام نے دعاواں کرنیاں شروع کر دیتیاں کہ یا اللہ صبح اسلام دا جھنڈا سانو مل جائے امن والا جھنڈا سلامتی والا جھنڈا سانو مل جائے اگلا دن ہویا تے کائنات دے امام دے سامنے جو مجمع لگ گیا تے کنج دا مجمع لگیا کائنات دے امام نے نا جو مجمع تے نظران دوڑائینا کائنات دے امام جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دے سامنے مجمع لگ گیا تے مجمع لگیا نا تے کائنات دے امام دیاں جڑیاں نظران ایک شخصیت نو لب دیاں بیانے تے شخصیت نظر نہیں آ رہی تے کائنات دے امام نے پوچھ لیا این علی
علی پیارے کتھے نے علی پیارے کتھے نظر نہیں آ رہے تے دسن والے ہیں دسیا اللہ تعالیٰ دے محبوب پیغمبر جی حضرت علی دیاں تے اکھیاں درد علی پیارے ہو تہاڈی وجہ تو تہاڈی تبلیغ دی وجہ تو اللہ پاک نے نہ خیبر دے یہودیاں نو اگر ہدایت دے دیتی تے تہاڈے واسطے عرب دیاں سرخ اونٹنیاں تو بھی زیادہ اے گل افضل ہوئے گی اگر تہاڈی تبلیغ دے نالوں بندے مسلمان ہو گئے نا تے عرب دیاں سرخ مشہور اونٹنیاں نالوں زیادہ بہتر گل اے ہوئے گی حضرت علی نے جا کر کے تبلیغ کی تھی لیکن انہاں دے یہودیاں دے مرحب نے نہ نام ہدایت کون دیندا ہے اللہ پاک دیندا ہے تے صرف اللہ پاک دیندا ہے حالانکہ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے بڑا زور لایا چچے واسطے چچا میرے کان دے وچ کلمہ پڑھ دے لیکن ہدایت نصیب دے اندر نہیں ہدایت دین والی ذات کیدی اللہ پاک دی تے اللہ پاک نے جنوں چاہنا ہے اونوں ہدایت دے غزوہ حنین دا موقع آیا نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نو اللہ تعالیٰ نے نا فتح عطا کر دیتی اور انہاں دی جماعت نو بھی صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین نو اس جنگ دے اندر نا دو طرح دے صحابہ کرام نے شرکت کی تھی ایک انصار صحابہ کرام تے ایک مہاجر صحابہ کرام تو جڑا مال غنیمت اکٹھا ہویا نا نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے نا دے دیتا مہاجر صحابہ کرام سارا ہی دے دیتا جڑے انصار صحابہ کرام سی نا انہاں دے چند کے نوجواناں نے گلاں کیتیاں کہ کافراں دا خون ساڈیاں تلواراں تے زیادہ لگیا ہے تے جدوں مال دین دیاں واریاں یا نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے اپنے ساتھیاں نو دے دیتا نبی پاک نو یہ گل چنگی نہ لگی تو کائنات دے امام نے فرمایا سارے ہی انصاری صحابی اکٹھے ہو جائے غلط فہمی ہو جائے نا انسان تے غلط فہمی دور کرنی چاہیے نہ کہ بندہ رشتہ ختم کر اسی رشتہ توڑ دیں غلط فہمی نہیں دور کر جدو اسی غلط فہمی دور کر دے ادو کئی سال گزر چکے ہوندے پھر بندہ پچھتاوندا یار جے میں اتنے سال پہلے ہی گل صحیح طرح سمجھ لینا یا انہوں سمجھا لینا تے ایتھوں تک نوبت نہ نا تو نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا سارے انصاری صحابہ کرام اکٹھے ہو جاؤ سارے انصاری صحابہ کرام اکٹھے ہو گئے تے کائنات دے امام دے سامنے جدوں مجمع لگ گیا نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے سب تو پہلے سلام کیتا السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے سلام کرن تو پتا چلے ہے کہ گفتگو انسان نے کسے نال کرنی ہوئے تے پہلے آغاز انہوں سلام تو کرنا چاہیے اسی ادھا ہی گل بات شروع کر دیں اکثر بندے فون تے بھی سب تو پہلے کہندے نے ہیلو ہیلو بولدا نہیں آواز نہیں آندی ادھا نہیں نبی پاک نے سب تو پہلے سلام اور رہندی دنیا تک سبق دے دیتا کسے نال گفتگو کرنی ہے آغاز کرنا ہے تے پہلے سلام تو شروع کرنا تو نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا اے میرے انصاری صحابہ کرام اے تے مینوں دسو نا تانوں ہدایت کنج ملی ہے اسلام دی دولت کنج ملی ہے تے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے پوچھا اے انصاری صحابیوں این جڑی گال تساں کیتی ہے کہ جڑا مال غنیمت اکٹھا ہویا سارا ہی دے دیتا مہاجرانوں تے انصار صحابہ کرام دے جڑے بڑے نے بزرگ نے جڑے انہاں نے آکھے جی ساڈے چاند نوجواناں نے گلاں کیتیاں نے کائنات دے امام جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا انصاریوں میری گل سنے آجے ذرا توجہ دے نال بڑی محبت تے بڑے پیار دے نال او لے گئے جڑے مہاجر دنیا دا مال لے گئے انہاں نوں دنیا دا مال مبارک ہوئے اٹھ بکریاں گائیاں لے گئے نے انصاریوں مہاجرانوں دنیا دا مال مبارک ہوئے تے تانوں آمنہ دا لال مبارک ہوئے
انصاریو مہاجر لے گئے دنیا دا مال تسی لے جاؤ آمنہ دا لال اللہ دے ولی شیخ القرآن بابا جی محمد حسین شیخ پوری رحمہ اللہ انہاں نے نقشہ بیان کیتا بڑے پیارے انداز دے اندر کہ کائنات دے امام نے جدو فرمایا انصاریو اور لے گئے دنیا دا مال تسی لے جاؤ آمنہ دا لال تین ساری صحابہ کرام آمدے نے قدر زینہ قدر زینہ قدر زینہ اللہ تعالیٰ دے محبوب پیغمبر جی اسی راضی ہو گئے اسی راضی ہو گئے اسی راضی ہو گئے تے کائنات دے امام نے جدو یہ جملے سنے انصار صحابہ کرام دے نبی پاک نے اپنے رحمتاں والے ہاتھ چوک لے برکتاں والے ہاتھ چوک لے نے کائنات دے امام نے فرمایا اللہ سونیا اے جڑے انصاری صحابہ کرام نے اے دنیا تے میرے تے راضی ہوئے نے تے میں بھی انہاں تے دنیا تے راضی ہو گیا تے عرشاں والے تو عرشاں تے انہاں تے راضی ہو جا اللہ سونیا میں دنیا تے انہاں تے راضی ہو گیا اللہ سونیا تو عرشاں تے انہاں تے راضی ہو جا تے اللہ دے ولی بڑی پیاری گل کر کے اپنے انداز دے اندر تے کہندے کی سال انصاریاں نے کنج شکریہ ادا کیتا ہوئے گا کہ 100 وار اسی ہاں راضی تے کریے شکر ربانا تے ساڑی ونڈ محمد آیا اے سرور دعا جہانا تے لوگ گرانوں لے کر جاون اٹھ بکریاں تے گائیں لوگ گرانوں لے کر جاون اٹھ بکریاں تے گائیں اسی گرانوں لے کر آئیے حوض کو سردا سائیں تے دنیا دی دولت مکدی مکدی آخر نو مک جاوے ساڑی دولت پاک محمد والی سونے اللہ نال ملاوے انصار صحابہ کرام آندے او دنیا دا مال لے گئے اسی آمنہ دا لال لے گئے تے جیدی وانڈ دے اندر قسمت دے اندر آمنہ دے لال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم آگے ساتھی نبی پاک بن گئے دوست بن گئے کائنات دے امام انہاں نو دنیا دے کسے اور دوست دی لوڑ رہنی نہیں رہنی کنے پوائنٹ بیان کیتے نے بھلا میں تین بیان کیتے نے اللہ پاک سانو صحیح معنی دے اندر انہاں تناں دے اوتے عمل کرن دی توفیق عطا فرمائے تھوڑا جہا قرآن پاک سن لو انشاءاللہ میں اپنے وقت دے مطابق مکا دیاں گا میرے اور تسان دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دے سینہ پاک تے نازل ہون والا اللہ پاک دا قرآن پاک پہلے سپارے دے اندر ربنا وابعث فیہم رسولا کائنات امام نے فرمایا اللہ پاک نے میں نن دعاواں دا سمن بنا کر کے بھیجیا حضرت ابراہیم علیہ السلام نے دعاواں کیتیاں نے میرے واسطے اللہ سونیاں دنیا دی اوتے ایک معلم بھیج دے بھیجی بھی اینا والوں تے اینا دے وال بھیجی اگلے سپارے دے اندر قد نرا تقلب وجہک فی السماء نبی پاک نماز دی حالت دے اندر تے خیال آیا کائنات دے امام نو
اللہ سونے بیت المقدس دی جگہ قبلہ بیت اللہ ہونا چاہیے جے اللہ پاک نے فرمایا محبوب پیغمبر چہرہ کر لو اس پاکے چہرہ کر لو اس پاسے اس وال چہرہ کر لیا جے تھوڑا بے داغ ہو کر کے ویکھنا ہے تے اسی چہرہ بدلیا تے اسی قبلہ ہی چینج کر دیتا ہے نا کائنات دے امام دی شان دے اندر تیسرے سپارے دے اندر قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم محبوب پیغمبر جی دنیا والے انو اعلان کر دیو اللہ سونے کی اعلان کرنے فرمایا ان کنتم تحبون اللہ اگر تسی چاندے ہو اللہ پاک توڑے نال محبت کرنے والے بن جان اللہ پاک توڑے نال پیار کرنے والے بن جان اللہ پاک توڑے نال الفت کرنا اللہ تعالیٰ دے محبوب پیغمبر جی پھر کرنا کی پائے گا فَاتَّبِعُونِي يُحْبِبْكُمُ اللَّهُ پھر میری اتباع کرنی پائے گی میری پیروی کرنی پائے گی میں جڑا طریقہ دساں گا زندگی گزارندہ اس طریقے دے مطابق زندگی گزارنی پائے گی اللہ تعالیٰ دے محبوب پیغمبر جی جدوں تہاڈی اتباع کرانگے تہاڈی پیروی کرانگے پھر انعام کی لبے گا فرمایا یحببکم اللہ اللہ پاک تہاڈے نال محبت بھی کرن لگ جان گے ویغفر لکم ذنوبکم اللہ پاک تہاڈے گناہ بھی مٹا دین گے اللہ پاک تہاڈیاں خطاواں بھی معاف کر واللہ غفور الرحیم اللہ پاک فرماندے نے میں تے ہے ہی بڑا بخشن والا بندیاں میرے کولوں آ کے مانگتے صحیح تو میرا در چھڑ کر کے دنیا والیاں دے کولوں مانگدا ہے تدی تے پریشان پھرنا ہے روزی بھی کماونا ہے برکت نہیں پیندی آندا آندے پتہ نہیں کدھروں تے جاندے پتہ نہیں کدھر کدی میرا نام لے کر کے کاروبار دا آغاز کر میں برکت نہ پا دیواں پھر آکھے اللہ پاک نے فرمایا لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا البتہ تحقیق اسی مومنہ دے اتے احسان کیتا اللہ پاک نے کہ نبی بھیج دیتا انہاں دے وچوں تے انہاں دے وال اللہ پاک نے فرمایا وَإِن كَانُوا مِن قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے آن تو پہلے اے لوگ واضح گمراہی دے اندر اے لوگ کھلم کھلے گمراہی دے اندر فرمایا وَمَن يُطِعِ اللَّهَ والرسول فأولئك مع الذين أنعم الله عليهم من النبيين والصديقين والشهداء والصالحين وحسن أولئك رفيقا دنیا دے اندر رہ کر کے جڑا بندہ اللہ تعالیٰ دی اطاعت کرے گا اور نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی بھی پیروی کرے گا انہوں ملے گا کہ فَأُولَئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ اللہ پاک کو دیوتے انعام کر دیں گے انعام کی کرنے اللہ پاک نے من النبیین والصدیقین والشہداء والصالحین اللہ پاک فرماندے نے میں اس بندے نو نبیاں دی صف دے وچ شامل کر دیاں گا میں اس بندے نو صدیقین دی صف دے اندر شامل کر دیاں گا شہداء دی صف دے اندر شامل کر دیاں گا صالحین دی صف دے اندر شامل کر دیاں گا وحسن اولئک رفیقا اور اے اچھے دوست اے اچھے کارساز بندے دے 22ویں سپارے دے اندر سورت احزاب دے اندر 22ویں سپارے دا دوسرا رکوع پہلی آیت مبارکہ اللہ پاک نے کی اعلان فرمایا ان المسلمین والمسلمات بے شک جڑے مسلمان بندے تے مسلمان عورتاں والمؤمنین والمؤمنات
مومن بندے تے مومن عورتاں والقانتین والقانتات فرما بردار بندے تے فرما بردار عورتاں والصادقین والصادقات سچ بولن والے بندے تے سچ بولن والی عورتاں والصابرین والصابرات صبر کرنے والے بندے تے صبر کرنے والی عورتاں والخاشعین والخاشعات اللہ پاک فرماندے نے میرے کولوں ڈرنے والے بندے تے میرے کولوں ڈرنے والیاں عورتاں میرے کولوں جناب ڈرنے والے خشیت الہی دی زندگی گزارنے والے بندے والخاشعین والخاشعات والمتصدقین والمتصدقات صدقہ کرنے والے بندے تے صدقہ کرنے والیاں عورتاں والصائمین والصائمات روزے رکھن والے بندے تے روزے رکھن والیاں عورتاں والصائمین والصائمات والحافظین فروجہم والحافظات اپنیاں شرمگاہاں دیاں حفاظتاں کرنے والے بندے تے اپنیاں شرمگاہاں دیاں حفاظتاں کرنے والیاں عورتاں والذاکرین اللہ کثیرا والذاکرات اللہ پاک فرماندے نے میرا ذکر کرنے والے کثرت نال دے میرا ذکر کرنے والے بندے تے کثرت نال میرا ذکر کرنے والیاں عورتاں اللہ سونیاں انہاں نشانیاں گنائیاں بندیاں دیاں تے عورتاں دیاں انہاں واسطے انعام کی رکھیا ہے اللہ پاک فرما رہے نے اعد اللہ لہم میں انہاں واسطے تیار کیتا ہے اللہ سونیاں کی تیار کیتا ہے لہم مغفرۃ و اجر عظیم اللہ پاک فرماندے نے اے جڑے بندے نے جڑیاں انہاں دی اندر نشانیاں پائیاں جاون اے جڑیاں عورتاں تے جڑیاں اے نشانیاں گنائیاں انہاں دے اندر پائیاں جاون میں انہاں دے واسطے بڑا اعلی تے بڑا بڑا مغفرت والا اجر عظیم تیار کر دیتا ہے اللہ پاک فرماندے نے میں انہاں واسطے مغفرت دا اجر عظیم تیار اللہ پاک دے کولو دعا ہے جو سنیا سنایا مالک صحیح معنی دے نال عمل کرن دی توفیق عطا فرمائے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین